مترو، جس قوم the media مضبوط نہیں ہوندا، اس قوم دی آواز وی مضبوط نہیں ہوندی۔ اس گل دا پتہ سانوں، پوری دنیا نوں اسیں نہ وی پھرولیے، خالی پاکستان نوں پھرول لویے تے سارا سانوں پتہ چل جاندا ہے۔ پاکستانی پنجاب دے اندر پنجابیاں دی اپنی آواز اونی مضبوط کدے وی نہیں رہی سی، کیونکہ ایتھوں دا پنجابی میڈیا مضبوط نہیں سی۔ 89 دے وچ بھلیکھا دا جنم ہوندا ہے۔ اس توں بعد اس دے وچ، بھلیکھا دے وچ اک اکیڈمی دی شکل اختیار کیتی اس اخبار نے، اور اس دے اندر بہت سارے نامور پنجابی رائٹرز نے کم کیتا۔ صحافتی حلقیاں دے وچ آہستہ آہستہ بھلیکھا نے جگہ بنائی اور پنجاب پنجابی دے جیہڑے مسئلے سی، اوہ اجاگر ہون لگے۔ اج بھلیکھا نوں 35 سال پورے ہو چلے ہن۔ اس 35 سال پورے ہون دے پچھے اک لمبا جتن ہے، کیونکہ جنہاں حالاتاں دے وچ بھلیکھا شروع ہوندا ہے، اوہناں حالاتاں دے وچ اک سال کڈھنا وی اوکھا سی۔ ایہہ میں اس لئی کہہ رہی ہاں کہ بہت سارے پنجابی اخبار چلے اور بند ہو گئے، لیکن بھلیکھا پچھلے 35 سال توں جاری و ساری ہے۔ بھلیکھا نے اوہ کم کیتا جیہڑا پنجاب دے اندر اک وڈی لہر نوں کرن دی لوڑ سی۔ بھلیکھا نے پنجابیاں نوں جاگریتی دتی، اپنے حقاں لئی کھڑا ہونا سکھایا اور اج پنجاب دے وچ درجناں پنجابی تنظیماں کم کر رہیاں ہن، اپنے حقاں دی گل کر رہیاں ہن۔ لیکن بھلیکھا دا ایہہ سفر جاری و ساری ہے۔ جیہڑی جاگریتی پنجابیاں نوں چاہیدی ہے، اوہ جاگریتی مل رہی ہے اور اس سارے کم پچھے مدثر اقبال بٹ، اوہناں دے جذبے، اوہناں دی سوچ نوں سلام ہے۔ اور میری خواہش ہے کہ بھلیکھا جیہے اخبار ہور وی ہون تاں جو پنجابیاں دی آواز ہور مضبوط ہووے۔ 35 ورھے پورے ہون تے مدثر اقبال بٹ اور بھلیکھا دی پوری ٹیم نوں لکھ لکھ ودھائیاں۔ پوری آس کردا ہاں کہ اخبار انج ہی اگے ودھدا رہوے گا، پنجابی اپنے حقاں دی گل کرن گے اور اس اخبار راہیں جاگریتی پاندے رہن گے۔